الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه سبحان الله ما شاء الله ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له سبحان الله ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له سبحان الله ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله سبحان أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سبحان الله إنا عرضنا الأمانة على السماوات والأرض والجبال فأبين أن يحملنها وأشفقن منها وحملها الإنسان سبحان الله إنه كان ظلوما جهولا سبحان الله قال الله تبارك وتعالى في شان حبيبه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام يا رسول الله سلمنا عليك يا صحابك يا حبيب الله اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد درود نبی اکرم شفیع معظم نور مجسم نبی محترم تاجدار انبیاء حبیب کبریاء شافع روز جزا شب اسرا کی دھولا مال کے ہر دو سرا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات جان کائنات بلکہ جان جہان کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ عالیہ درود و سلام دا نذرانہ پیش کرنے تو بعد صدر ذی وقار پیر طریقت رہبر شریعت عاشق رسول گدائے اولاد بطول جناب صوفی محمد نصار مصعب نقشبندی مجددی خلیفہ آستان عالیہ عیدگاہ شریف راول پنڈی ذی وقار علماء کرام بانیان محفل محترمی و مکرمی جناب
محمد علی صاحب نقشبندی مجدی اور حلقہ یاران عشق و مستی۔ اللہ اللہ۔ معزز سامعین حضرات، اجدہ پاکیزہ اور بابرکت اجتماع بسلسلہ عشق مصطفیٰ علیہ السلام دے حوالے دنال میں نے حکم کیتا گیا ہے کہ تساں حضور دے عشق دے بارے عرض کرنا ہے۔ تو خالق کائنات نے فرمایا بے شک میں اپنی امانت نو پیش فرمایا زمین تے، سبحان اللہ، آسمانہ تے اور پہاڑاں تے۔ اللہ اللہ۔ انہوں نے عرض کی تھی میرے پروردگار تیری امانت دا پار اسی نہیں چک سکتے۔ فَأَبَيْنَ أَن يَحْمِلْنَهَا وَأَشْفَقْنَ مِنْهَا، انہوں نے عاجزی دا اظہار کیتا کہ یا اللہ تیری امانت اسی نہیں چک سکتے۔ جدو کسے امانت نو نہ چکیا نہ پہاڑا نہ آسمانہ تے نہ زمینہ نے چکیا تے پھر اس انسان نے او دی بارگاہ دی اندر عریضہ پیش کیتا کہ کوئی نہیں تیری امانت نو چکدا، تے پھر وَحَمَلَهَا الْإِنسان آن دے مولا تیری امانت دا پار میں چک لیں۔ کیا بات سلطانی صاحب، میرے مولا تھوڑی امانت دا پار کنے چکیا؟ انسان نے، بے شک، جدی صفت ظالم بھی ہے اور جدی صفت جاہل بھی ہے۔ شرح اور کرنا، پروردگار نے فرمایا کہ میری امانت انسان دے دو مادے نے، ایک انسان نسیان وچوں بھول جان والا جی، اور دوسرا انسان انس وچوں۔ فرمایا جدو بھولتے آندا ہے تے اولئک حزب الشیطان، فرمایا پھر شیطان دی جماعت میں جا کے مل جاندا ہے تے جدو انس تے آ جاندا ہے نہ کلی ویکھدا ہے نہ جلی ویکھدا ہے نہ مال ویکھدا ہے نہ اولاد ویکھدا ہے نہ وطن ویکھدا ہے، ہر چیز یار دی بارگاہ وچ پیش کر کے تے ہاتھ بن کے کہنا اجے بھی راضی ہے کہ نہیں راضی۔ یہ وے انس دی بات۔ تو حضرات محترم ذرا توجہ کرنا، مفسرین بات کر دینے کہ اس امانت تو مراد کیڑی امانت ہے؟ بھئی دوستو الحمدللہ یہ کیڑی کلونی ہے جی؟ گلشن عدیل کلونی، گلشن کہندے نے، سبحان اللہ۔ تی ہون تو جی گلشن دی وچ بے کے کنڈیاں والا صاحب شروع کیتے آجے، میں تے ہونا ہی ہوتا ہوں ہے جدو ادھا کم مکے آؤں ہے۔ اس واسطے ذرا تھوڑے جی اپنے دماغاں نو نا حاضر کر کے میں صرف ایک عاشق دا تذکرہ چھیڑنا، ایک دا، زیادہ دا نہیں۔ اونچ منو آڈر ہے وے پائی محمد علی اللہ کے عشق دیاں باتاں، تو انہاں عشق دیاں باتاں دے وچ وکری وکری بات کراں تے عشق دا بیڑا تے بڑا وسیع ہے تے حضور دے عاشق بھی 1,24,000 کموں پیش صحابی سرکار دا۔ تو میرا دل کردا کہ آج میں اس عاشق دا ذکر چھیڑا جڑے عشق دے بیڑے وچ 6واں مسلمان ہے۔ ہاں جی مولانا وہ کون؟ فرمایا اِنَّا عَرَضْنَا الْأَمَانَةَ عَلَى السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَالْجِبَالِ۔ جا کے درا حضرت ابن عباس پہلے مفسر نے آپ فرماتے ہیں اس امانت تو مراد فرائض اور واجبات سن بحثیت مخلوق ہون دے۔ اللہ کریم نے فرمایا اگر پاڑو تسی میرے آنکھیں لگو گے تو میں جنت دے دیاں گا، اگر تسی آنکھیں نہیں لگو گے تو میں پھر تو انو جہنم دے دیاں گا۔
اور حضرت عبداللہ بن مسعود فرماتے نے اس تو مراد ارکان اسلام نماز روزہ حج زکات ایک فرماتے نے نہیں وَأَقِيمُ الْوَزْنَ بِالْقِسْطِ وَلَا تُخْسِرُ الْمِيزَانِ فرمایا ناپ تول وچ گھاٹا وعدہ نہ کرو. چوتھے فرماتے نے ان السمع والبصر والفؤاد اولئک کان عنہ مسئولا. اللہ فرماندا سر تو لے کے پیراں تک میں تینوں حسین وجود دیتا ہے. میں تیری اکھ کولوں بھی پوچھاں گا, میں تیرے دل کولوں بھی پوچھاں گا, میں تیرے کنا کولوں بھی پوچھاں گا, میں سارے پہ سوال کراں گا. اے فرمایا. اور چوتھا کہندا نہیں اگر ارکان اسلام ہے کہ آدم علیہ السلام تے اجے بنے ہی نہیں سن فَنَحْنُ نُسَبِّحُ بِحَمْدِكَ وَنُقَدِّسُ لَكَ تسبیح تے پہلے ہی پڑھی جا رہی سی. یہ کیڑی امانت جنوں کسے نہیں چکیا. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری. فرمایا ہے کیڑی امانت ہے جس امانت دے بوجھ تو ہر کسی نے انکار کیتا. تو جدو وَحَمَلَهَا الْإِنسَانُ اس بندے دی واری آئی تے سکھیا میرے پروردگار تہاڈی امانت نو کوئی نہیں چکدا. ایک نہیں چکدا. پھر عرض کیتی لے پھر میں تیری بارگاہ چ سر چک کے عرض کرنا پھر آن دے میں چک لینا. ہن ذرا غور کرنا. ہاتھ پہ غیبی چو آواز آئی امانت تے چکن لگے تے ذرا دھیان نال چکی. اے امانت بڑی مہنگی پینی ہے. کیوں کیویں ایک ویکھ لویں 300 سال رونا پینا ہے. یہ امانت سستی نہیں ہونی. 300 سال تینوں رونا پینا ہے. یا اللہ میں تینوں رو کے بھی منا لواں گا, رو کے بھی توجہ یار. چونکہ اسی بیٹھے باہر ہوں تے ہر شے نے نکل کے اندروں باہر آنا نا, کیونکہ ہن میری واری آئی ہے. فرمایا حکم ہویا ایتھے رو کے گزارنی پینی ہے. عرض کیتی مولا تینوں رو کے بھی منا لواں گا. حکم ہویا ویکھ لویں پتر کولوں وچھڑنا پینا ہے. 40 سال پتر دے ہجر وچ رونا پینا ہے. یا اللہ تینوں رو کے بھی منا لواں گا. فرمایا ویکھ لویں یارے تھلے بھی جانا پینا ہے. اکھے اوتھے بھی جا کے تینوں منا لواں گا. اکھے ویکھ لویں اگاں وچ بھی چھالاں مارنیاں پینیاں نے. اکھے اگاں وچ بھی چھالاں مار لواں گا. ویکھ لویں پتر نو لٹا کے گوڈے دی ٹیک دے کے گلے تے چھری رکھنی پینی ہے. یا اللہ اے بھی کر کے ویکھ لواں گا. سنو عاشقو گلشن عدیل کلونی وچ رہنے والے ہو. حسین ابن علی دی روح تڑپی. عرض کیتی مولا او تے ایک دیاں گلاں پہ کر دینے. میری واری آن تے دیویں تیری تقدیر ہوکا مار جائے گی. محمد دا دوترا ہوکا نہیں مارا. نعرہ رسالت خطیب پاکستان حضرت علامہ حافظ مشتاق احمد صاحب سلطانی. نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری حیدری حیدری. اللہ اکبر. سبحان. عرض کیتی مولا اتے کک دی بات جدو میری واری آئی میں ہوکا نہیں مارن لگا. تیری محبت دا پار عارف کھڑی میاں محمد بخش صاحب رحمت اللہ علیہ قبلہ صوفی نثار صاحب وہ فرماندے نے پار کیڑا سی. آپ فرماندے نے پار عشق دا
کسے نہیں چکیا اتے کر کر عذر بہانے آخ بلا اے بلا سخیڑیے انسان نادانے مسلمان ذرا توجہ فرما میری سرکار دی بارگاہ دے 1 لاکھ کموں پہ 24,000 میری سرکار دا غلام ہے میں آج اس غلام دا ذکر چھیڑن لگا جڑا وکدا وکاندا لٹدا لٹاندا مارا کھاندا مولانا یو کونے جدا نا خباب بن ارت رضی اللہ تعالیٰ عنہ اے ذرا غور کر کے ویکھنا اے میرے محبوب دے دور دا مستری ہے جڑا محمد دا عاشق بنیا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حاجی نعرہ سلطانیہ حضرات میں عرض کر رہا ہوں میرا تو خیال ہے نعرے والا کھاتا کاٹ رکھو گل کو سنون اللہ اکبر ام انمار قبیلہ خزائیہ دی عورت حضرت جی ایک کہندی ہے منوں غلام دی لوڑ پئی میں غلام لین واسطے مکے دی منڈی وچ گئی مکے دی منڈی وچ گئی کنگریلے جے وال چٹا جیا چہرہ بلیاں بلیاں اکھاں چہرے تے معصومیت ٹپک دیئے پئی میں او دے مالک نو پوچھنی ہے ایدہ کی لینے بولو بولو تے جدو سودا پسند آ جائے تے پھر تو ان پتہ گاہک بھی کدو کٹ کردہ سودا شعیب بھائی پسند آیا انہوں نے سوچیا بھی اس عورت نے اس بچے نو لینا ہی لینا ہے اس بچے نو لینا ہی لینا ہے عورت نے اگاں ود کے ام انمار خزائیہ پوچھ دیئے دا کی لینا ہی انہیں آکھا بی بی جتے 1000 منگنا تھی 2 منگیا ام انمار کہنے لگی پولے پنچھی جنہیں مرضی پیسے مانگ لے منو جو نوکر پسند آ گیا منو جو غلام پسند آ گیا جناب جڑے ویلے غلام پسند آ گیا پیسے دیتے تے انگل نہ لا لیا کوئی جوان تے نہیں سننا لے دے بچپن دا زمانہ سی انج کر کے جڑے ویلے شہادت دی انگل نہ لگ کے نال ٹر پیا تے ام انمار بڑے میٹھے میٹھے رنگ نہ پوچھتی وے منڈیا وے کاکا وے بچیا تو کتھوں آیا ہے اس منڈی چ کیویں آیا ہے وہ بڑے رام نہ کہندا بی بی میں رہن والا تے نجد شہر دا میں جنوں اج الریاض دے نام نال پکاریا جاندا ہے رہن والا تے میں نجد شہر دا واں کہ ایتھے کیویں آ گیا نجد تے مکے دا فرق تے بڑا ہے تے تو ایتھے کیویں آ گیا ہن بچہ بول کے کہندا بی بی جی کی دساں ڈاکا پیا ہے بی بی جی کی دساں ڈاکا پہ آئے اس ڈاکے دے اندر کچھ عورتاں کچھ مرد کچھ گاواں جو بھی انہاں نو لبا ہے انہاں لے آ کے مکے دی منڈی وچ وے چھڈیا مسلمانوں میرا اس کے کہندا ہے جڑے ویلے اے بچہ دیکھ کے مکے دی منڈی وچ آیا ہاتھ غیبی چو آواز آئی او بچیا فکر کرنے والی کوئی گل نہیں ومن دخلہو کان آمنا میرے یار دے شہر وچ آگئے امنی پا جاؤں میرے یار دے شہر اندر آگئے تے تو امنی عمل پائیں گا ام انمار کہندیے میں نالے گلنا کر دیا ہونیاں تے نالے ٹریا ہونیاں میں اوندیاں ساری سبحان اللہ بولو بولو میں
آؤندیاں ساری اس بچے نو کی کیتا ایک مستری دے حوالے کر دیتا صوفی صاحب جڑا اس دور دیاں تلواراں بناندا سی آپ کہندیاں نے بچہ بڑا ہونہار سی بڑا سونا بچہ سی بڑا سیانا بچہ سی انہیں جلدی تلواراں دی جاچ سکھ لئی کہندا جدو مکے دے حالات لگا ویکھن تے ویکھنا وا کیویں ویکھنا کوئی بچیاں ماری آوندا ہے کوئی دبی آوندا ہے کوئی یتیم ادھر روندے نے پہ تے میں کہنا ربا کدوں نیرا مکے گا کدوں کوئی چانن والا آئے گا میں تے یار دے شہر وچ پہلو ہی محمد استقبال کیا بات ہے کو کدوں نیرا مکے گا کدوں چانن ہوئے گا تھکے تے نہیں ہاتھ کھڑے کرو ہاں جڑے اکے ہو ماشاءاللہ سبحان اللہ اللہ چاہیے سب سارے ہاتھ کھڑے کر دیتے ہیں حضرات محترم میں عرض کرنا تاجدار بتا صلی اللہ علیہ وسلم دیاؤن تو پہلے ہی عاشق آ گیا انج سمجھو حسن جے آیا نہیں طواف کرنے واسطے عاشق پہلے ہی آ گیا حسن دی گلی دا طواف کرنے واسطے عاشق پہلے آ گیا انجے بلال بھی بکدا وکاندا لٹدا لٹاندا یار دی گلی وچ آ گیا اسی طرح ہی حضرت سلیمان فارسی بھی کہندے نے کیونکہ عشق دیاں گلاں سلیمان فارسی بھی کہندے نے میں بھی وکدا وکاندا لٹدا لٹاندا ماراں کھاندا آپ فرماندے نے یہ بھی وقت آیا میں جڑے ویلے آخری پادری کو لایا پادری مرن لگا میں انہوں آکھیا گرو جی تسی ٹر چلے ہو میں حق دا راہ پیا لبنا ہوا او پادری دیاں کھچو اتھرو آ گئے کہن لگا ماوا میں تینوں ایک گل دس جاواں کھجوراں دا چنڈ ہوئے گا مدینے دی بستی ہوئے گی وچ محمد آئے گا او دے تو بغیر تینوں رستہ کسے نہیں دینا جے جیوندیاں مل گیا میرا بھی سلام پیش کر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری مدینہ پاک والی سرکار آسان علیہ عیدگاہ شریف میرا سونا پیر مرشد پیر محمد نقیب فرمان صاحب نعرہ سلطانیہ حق بہو حضرات محترم ذرا غور کرو اشاق دی سب کو چھوٹی ہے اشاق دی سب کو چھوٹی ہے حضرت سلیمان پارسی فرماندے نے میں بکریاں لے لیاں سنو سنو میں بکریاں لے لیاں اٹھ لے لے نالے چار ناواں تے نالے روناواں آ جا مینوں مکھ وکھا جا اتے دسی چھات حسن دی آئے نی پور محمد بخشا اتے کر کے آس چمن دی یا رسول اللہ مہربانی فرما دیو آقا ہن آ جاؤ حضرت سلیمان فارسی فرماندے نے کی ہویا کی ہویا میں جناب اٹھاں بکریاں نو چار نہ پیا تے عشق سچا ہوئے خوشبوواں آ جاندیاں نے عشق سچا ہوئے خوشبوواں آ جاندیاں نے کہندے نے ایک قافلہ میرے کولوں لنگیا مینوں انج شک پیا جویں میرے محبوب دے دیس جا رہے نے میں نیڑے ہو کے پوچھیا تسی کتھے چلے ہو انہاں آکھیا سی وادی بطحا وچ چلے ہاں سنو عشق دی انتہا کہن لگے میریاں بکریاں بھی لے لو میرے اونٹ بھی لے لو اے سارا کچھ
لے لو مینو غریب نو نال لے چلو جتھے آکھو گے میں تانوں کٹاں گا بھی تہاڈی خدمت بھی کراں گا مقصد کی سی میں یار دی دید کر کے عید کراں گا تاکہ میں جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے دربار وچ پہنچ جاواں تے بے ایمانی دا پٹڑا تے بڑا پرانا ہے نا ایک نواں تے نہیں نا انہاں راہ وچ ویکھیا کلا ہی ہے بکریاں بھی لیلیاں نے اونٹ بھی لیلے نے تے راہ وچ بے ایمان ہو گئے تے آکھن لگے تینوں نہیں ایک یہودی دے ہاتھ وچ اونوں ویچ چھڑیا تے آپ یہودی دے باغ دی راکھی کرن گوڈی دین پانی دین تے رون او دے کول ایک دن وادی بطحا چو یہودی آ گیا آکے کہنے لگا یار میں نے کوئی نوکر چاہی دے وہ کہنے لگا یار آئی لے جائے کرے کس طرح دا بندہ ہے نہ کچھ کھاندہ ہے نہ کچھ پیندہ ہے ہیں جی ہر ویلے روندہ ہی رہندہ ہے حضرت سلیمان نے مسکرا کے فرمایا ان تینوں درد دے ویڑے دی سار دا پتا ہوئے تو میں تینوں دسانا بھی رونا میرے پیرے باہو نے درد دے ویڑے دی سار دا تذکرہ جدو چھیڑیا جناب محمد علی نقشبندی صاحب اور تواڈے جننے بھی سجن تے ساتھی نے توجہ کرو میری سرکار فرماندن نے درد منداں اید تو وے تخ دے ایت ڈردہ کوئی نہ اسے کے مارم ہوئے تسے کہو چھک شمشیر او سر تے کھڑائیں ترس پوے تا اتھے کہو سر پر سورے اے جانیں میرا کامل باہو صدا نہ رہنا بالآخر حضرت سلیمان فارسی فرماندے نے رضی اللہ تعالیٰ نو آپ فرماندے نے کہ میں نا کم پیا کردہ سا تے اونے آکھیا سانو کوئی نوکر چاہی دا ہے کیا کیا سانو کوئی نوکر چاہی دا ہے تے انہیں آکھا یار میرے کل بھی ایک آئے آئی کو پتہ نہیں انہوں کی ہے روٹی تارنا تدبیر ہوندہ ہے پانی دینا تدبیر ہوندہ ہے تے جو گوڈی کردہ تے تدبیر ہوندہ ہے پتہ نہیں یہ رون کتھوں پلے پہ آئے دے بولو بولو یہ قدر و قیمت تے کسے دیوانے نو ہی ہے نا اس لذت نو تے کوئی پیار والا ہی جان دا ہے کہ رون دی دولت کی ہے میاں محمد بخش صاحب رحمت اللہ علیہ دی پھر قلم اٹھی تے میاں صاحب فرماندے نے رونا دل دی سبحان اللہ رونا دل دی اے میل گواوے سبحان اللہ بچھڑے یار ملاوے روون توڑ والا یارو مول دوزخ نہ جاوے انہیں آکھیا یار ہے ہوئی میرے کلو نوکر لے جا چھوٹی گل کر دیا یہ عاشقان دا ویڑا ہی علامہ صوفی صاحب وکھرا ہوندہ ہے جدو سرکار دی بارگاہ سلیمان فارسی فرماندے نے پہنچے نا تے انہیں منو پادری نے دسیا سی کہ اے نشانیاں نے آخر الزمان پیغمبر دیاں انہیں صدقہ نہیں قبول کرنا ہدیہ قبول کرنا ہے اچھا آندھے نے دو چیزاں تے میں ثابت کر لئیاں جو سرکار کو میں پہنچیا
تے تریجی سی کہ اینا شانیاں تے درمیان مورے نبوت ہے ہن او کیویں میں ویندا نہ کپڑا چک سکدا سا نہ میں جاندا سا کہندے ایک دن حضور آئے نا اچانک تے میں امام الانبیاء علیہ السلام دے پیچھے ٹر گیا جدوں میں پیچھے ٹریا نا چند قدم میں ٹریا اس نظریے نال کہ شاید ہوا چلے تے سرکار دا کپڑا اٹھے تے میں مورے نبوت دی مولانا زیارت کراں آپ فرماندے نے ہوا تے چلی کوئی نہ نبوت دے تاجدار تو صدقے جاواں سرکار نے دل دی تختی پڑھ کے نا سرکار نے قمیض آپ پہ چک دی تھی تے آپ فرمایا اگے قریب ہو کے ویکھ لے ایڈی دوروں تو آ گیا میں نہیں جاندا کہ عشق وچ اتنی دوروں اگر تو آ گیا ہے تو کیا میں نہیں پہچاندا کہ میری محبت اندر میرے عشق اندر تو ایویں جناب حضرت خباب بن ارت کہندے نے کہ میں بھی مکے دی دھرتی وچ بولو میں بھی مکے دی دھرتی وچ آ گیا اور میری سرکار نے خود قبلہ صوفی صاحب خود فرمایا میری سرکار نے مدینہ پاک جا کے فرمایا صحابہ جی آقا فرمایا مبارک ہوئے تو انہوئی عرض کیتی آقا قادی مبارک دے رہے ہو فرمایا میں مکے چلیا ہوا تے میں بلال نو آزاد کرایا تے میں مدینے چاہیا تے میں سلیمان فارسی نو آزاد کرایا ہاں حضرت خباب بن ارت رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے میں مکے دا ماحول ویکھدا رہیا کہ کدوں چن چڑھے گا کدوں انیرا مکے گا آدھے نے وقت گزردہ گیا صدیاں گزردیاں گئیاں کڑیاں گزردیاں گئیاں ساتاں گزردیاں گئیاں تے راتاں گزردیاں گئیاں او سوانا وقت آ گیا حضور تشریف لے آئے کملی والے نے جڑے ویلے دعوی نبوت فرمایا سنون قرآن اللہ فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا كَافَّةً لِلنَّاسِ بَشِيرًا وَنَذِيرًا وَلَكِنَّ أَكْثَرَ النَّاسِ لَا يَعْلَمُونَ صلی اللہ علیہ وسلم نو اللہ نے پوری کائنات دے واسطے پوری انسانیت دے واسطے رسول بنا کے بھیجیا کہتے نے میں مستری دی دکان تے میں تلواراں دا کم کر رہا سا مینوں پتہ لگا محمد بن عبداللہ آ گئے نے جنہاں نے نبوت دا دعویٰ کیتا ہے کہتے نے میں کم چھڈیا میں جا کے سرکار دی زیارت کیتی جڑے ویلے چہرے تے اکھ لگی اندروں آواز آئی جانا کوئی نہیں ہونے محمد دا کلمہ پڑھنا جانا کوئی نہیں صلی اللہ علیہ وآلہ وسلم آپ کہندے نے جانا کوئی نہیں سرکار دا کلمہ ہونے ہی پڑھ لے اگاں ہو کے ریزہ پیش کی تسونیا مہربانی فرماؤ اپنے نینا چوں عشق و مستی دی بھیک عطا کرو اپنے نینا چوں عشق و مستی دی بھیک عطا کرو حضرت خباب کہندے نے میں جڑے ویلے کلمہ پڑھ لیا کلمہ پڑھ لیا ایتے اونا نو پچھو نا جنہاں نو اوکھا کلمہ ملیا ہے سانو تے سستا کلمہ مل گیا انہاں کو لو پچھو گلدار صاحب سلطانی صاحب جنہاں نو اتنا مہنگا کلمہ ملیا آپ فرماتے نے کلمہ پڑھ کے میں آ گیا ہن کیے ہاتھ کار والے دل جار ہاتھ کار والے دل نالے تلوار دا کم کر رہے نے تے نالے اندر دی دنیا وچ سبحان اللہ سبحان اللہ اندر دی دنیا وچ محبت دا انداز جاری ہے امی انمار نو پتہ لگا کہ میرا نوکر میرا غلام آخر الزمان پیغمبر صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھ گیا ہے اپنے پرانو جا کے کہنے لگی میں تے عورت ہوں میں تے کہہ کچھ نہیں سکتی انہوں تے تو پوچھ ہاں
کہ جمیا پلیا جوان ہوئے جمیا تو نجد آ گیا تو مکے وچ پل گئے تو میرے گھر تے میں تینوں کام بھی سکھا دیتا ہے تے نال دکان بھی انہیں پا دیتی تے جڑا منافع ہونا نا انہیں لے ہی جانا او دا کیڑا کوئی ماں پیو سی نا جدو سرکار آئے تے سرکار دی بارگاہ چو جامع عشق و مستی جڑے ویلے پی لیا او دی جدو مستی چڑی نا بولو بولو یار جدو سرکار دے عشق دی مستی چڑی نا اللہ اکبر تے پھر دی کفیت کسی یقین جانو ایک محبت دا ابالا ایسا ہوندہ ہے یہ ظاہر دی بات نہیں میں عرض کر رہا میں باطنی محبت اور سرکار دی محبت دا رنگ میں پیش کر رہا ہوں کہندے نے جناب میں کم پیا کردہ سا امی نمار دا پر آیا انہیں ہاتھ وچ سریا پھڑیا ہے میں اپنے دھیان نال کم پیا کرنا تے نالے کم کرنا تے نالے کرنا کیاں دل دریا سمندر ڈونگے تے کون دلاواں دیاں جانے وچئی بینے وچئی چیڑے وچئی ونج مخانے ہو چودہ طبق دلے دے اندر پھر تمبو آنگن تانے ہو جم جم جیوے میرا کامل مرشد باہو وہ جڑا دل دی رہوز پچانے جم جم جیوے جم جم جیوے شالا جگ جگ جیوے جڑا دل دی رہوز آپ کم پہ کر دینے انمار دا بھائی آیا ہاتھ وچ سریا پھڑیا جدو بندہ اپنے منہ تیان بیٹھا ہوئے جناب محمد علی صاحب پھر سٹ ہلکی نہیں وج دی بڑی سخت وج دی ہوتے کم پیا کر دے گردن نیوی کر کے گردن نیوی کر کے جناب صوفی نثار صاحب میرا عشق کہندہ ہے وہ کہندہ ہوئے گا وہ تصور میں رہتے ہیں میرے کیسے کہہ دوں کہ دیکھا نہیں ہے ایسے پردہ پہ قربان جاؤں لاکھ پردوں پہ پردہ نہیں ہے جڑے ویلے امی نمار دا پر آیا تے حضرت خباب پتہ کی کر دے کام کر دے نا اپنی مرضی نہ لنج بیٹھے نے نا کام پہ کر دینے تے اندر دا بھی کام پہ کر دینا انہیں آ کے سریا ماریا سر دے اندر جدو سر دے وچ سریا وجہ نا آپ فرمان دے میں پتہ ہی ہو دو لگا جدو خون دا فوارا او جا پیا تے میں نو ہور کوئی گل نہیں یاد آئی اسے ویلے آسمان والموں کر کے کہندے نے نیلی چھت دیا مالکا کچھ پردیسیاں ماوی کول کوئی نہیں پراوی کول کوئی نہیں ایسے ویلے ہم درد بھی کول کوئی نہیں نیلی چھت دیا مالکا جان تیری دتی ہوئی ہے ایمان محمد کلو ملے آئے جان جاندی ہے تے جاوے پر محمد دا دتا ہویا ایمان نہ جاوے نعرہ تکبیر اللہ اکبر نعرہ سالم یا رسول اللہ نعرہ حیدری یا علی عظمت و شان مصطفیٰ زندہ باد یا اللہ تیری بارگاہ وچ ریضا پیش کرنا جان جاندی ہے تے پئی جاوے جاوے جم جم جاوے پر محمد دے ایمان وچ جاوے
صلی اللہ تاجدار بتا صلی اللہ علیہ وسلم دی محبت دامن چو نہ نکلے. اچھا انج ہویا کہ جڑے ویلے خون دا فوارا چھٹا نا تے آ ویکھو میرے وال خباب کہندے نے میں خون انج پھڑیا خون پھڑیا تے ویکھیا تے میں کہا شکر ہے عشق دی ابتدا ہو گئی ہے. شکر ہے عشق دی ابتدا ہو گئی ہے. اللہ اکبر کہندے نے یا اللہ تیرا لاکھ لاکھ شکر ہے. پھر اس بے ایمان عورت نے پتہ کی کرنا حضرت جی آج کل تے کاویہ ہوندہ ہے نا اس ظالم عورت نے حضرت خباب بن ارت رضی اللہ تعالی عنہ لوں اس انداز دے نال تکلیفہ دیتی ہے. کھنگر دا کوڑا نہیں ہوندہ کھنگر دا کوڑا بال کے نا او دے اتے لٹا دیتا. حضرت خباب رضی اللہ تعالی عنہ فرماندے نے کہ جڑے ویلے سانو اتے لٹا دیتا گیا نا تو کہندے نے کہ میرے وجود دی چربی پگل پگل کے نا تے کفر دے کولے بجھ گئے کفر دے کھنگر دی کولیاں دی آگ بجھ گئی. اور خدا دی قسم عہد فروقی دے اندر حضرت خباب بن ارت دے مولانا ایک دن اچانک وجود تو کپڑا اٹھ گیا تے داغ ہی داغ. فاروق اعظم نے پوچھیا خباب اے داغ کا دے نہیں؟ اس ویلے آپ دی آنکھاں چوں آنسو آئے. حضرت فاروق نے پوچھیا بھی رویا کیوں؟ ساکھے دی جدو رون دا ویلا ہے نا ادو نہیں سا رویا تے ہونے ہے کیوں روئے ہو؟ کہ ہونے اس واسطے میں رویا ہوا اس واسطے اکھاں چو آنسو میں بہائے نے کہ آج منو او وقت یاد آ گیا حضور دی محبت دا. او وقت یاد آیا منو جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی محبت دا. جدو او وقت منو یاد آیا نا تے میں ہون رویا ہوا محبت نال. ہاں اس ویلے روندہ تے بے صبری ہونی سی. تے فاروق نے فرمایا ہن کیوں روئے ہو؟ اس آکھا فاروق اعظم ایک گل سن لے میرے کو لو کہ کیڑی قیامت نو خدا نے میں نے پوچھیا نا خباب تو کیڑا عمل لے کے آیا ہے تے میں کنڈ تو کپڑا چک کے کہاں گیا داغ ویکھ لے عملہ نو رہن دے اے داغ ویکھ لے عملہ نو رہن دے. عشق کردہ اے اپنی مرضی دے کم نائے راوے خدا نا قراوے خدا جتھے چاوے چکا دے وے عاشق دا سر نائے کعبہ تے نا کربلا وے خدا جتھے چاوے چکا دے وے عاشق دا سر نائے کعبہ تے نا کربلا وے خدا. بڑی گل سلطانی صاحب آپ فرماتے نے امی نمار نے لویا لینا انہوں تا لینا میرے سر تے لانا اندھے نے کئی واری میں بے ہوش ہو جانا تے انہیں آکھنا وے خباب چھڑ دے کلمہ. آپ کہنے لگے نوکر تیرا ماں غلام محمد نوکر تیرا ماں ہاں دکانداری وچ نوکر میں تیرا ماں تے غلام سبحان اللہ خادم مصطفیٰ دی محبت ہاں. آندے نے ایک دن اینا انہاں میں ماریا نہ میری اماں سی کول نہ میرا کو برادری کلہ ہی کلہ سان ایک دن اینا میں تنگ کیتا انہوں نے اینا تنگ کیتا میں نہ رہ سکیا
تے ویکھیا تے میں تلاش کردیاں نبی کریم نو لبدیاں تے میں ویکھیا کہ حضور نے انج خانے کعبے نال ٹھول آ کے بیٹھے نے. حضرت خباب کہندے نے جدوں میں سرکار دے سامنے ہویا نا سرکار انج کر کے نا سیدھا ہو کے نقش بندی صاحب انج کر کے حضور بیٹھ گئے. فرمایا خباب خیر ہی اج کیویں آئے ہے نا. معشوق بھی ہوئے تے ایسا عاشق بھی ہوئے تے ایسا ہوئے. سرکار نے فرمایا آج خباب کیویں آئے اکھاں وچ اتھرو آ گئے رو کے کہتے نے کملی والے مینوں بڑیاں تکلیفاں دیندے نے اگر اس ویلے تسی میرے تے شفقت نہ کیتی کون کرے گا. میری سرکار نے کعبے دی دیوار نال ٹھول آئی ہوئی ہے انج کر کے سرکار سدھے ہو کے بیٹھے. میری سرکار نے قبلہ جا آسمان وال نظر کیتی انجو تا محمد نے نظر کیتی صلی اللہ علیہ وسلم. خباب کہندے نے صرف حضور نہیں آکھیا مولا میرے پردیسی عاشق دی رہ رکھ لے میرے غریب الوطن مسافر عاشق دی رہ رکھ لے. ایمانداری نہ دس جن مرشد کامل عیدگاہ شریف دوارس آفتاب نقشبندیت حضرت قبلہ حافظ نقیب الرحمن صاحب زیب آستانہ عالیہ عیدگاہ شریف راول پنڈی جنہاں نو تسلی دے دن جا بچہ خیر ہے جا بچہ خیر ہے. جنہوں جناب سجن مائی تسلی دے دے وے جا بچہ خیر ہے. جنہوں گولڑے دا تاجدار تسلی دے دے وے جا بچہ خیر ہے. کہ جنہوں مصطفیٰ تسلی دے دے جنہوں مصطفیٰ علیہ السلام تسلی دے دے وے. انج سمجھ لے نظام کائنات تے الٹ کے او دے بوئے تھے نہ ہو گیا کہ جنہوں محمد عربی صلی اللہ کوئی عاشقاں تو بھی صدقے جاواں. جناب قبلہ صوفی نشارہ مصاب کی سمجھ مارک جناب دا جناب بھائی محمد نذیر صاحب قبلہ ایک پینڈو سی پینڈو حضور دے دورے چ انہوں حضور نال پیار ہو گیا عشق ہو گیا انہیں پنڈوں ٹور پینا آوی شاہ للہ سبزی للہ فلانی شاہ للہ تے گٹھڑی بن لے ہونی تے حضور کو لا جانا گٹھڑی بن لے ہونی تے حضور کو لا کیونکہ عشق دیاں گلانے نے میں نے تھوڑی سنا دیا. ہاں عشق دیاں گلاں ہن وکھریاں میری سرکار دے عاشقاں دے انداز بھی وکھرے. اس ویلے تے تہاڈا بھی انداز بڑا وکھرا ہے سبحان اللہ. کیوں یہ گل غلط کہ صحیح ہے؟ ہن اگلے پچھلے والے ویکھدے نے پچھلے وچکار لے والے ویکھدے نے وچکار لے اگلے صرف میرے وال ویکھدے نے تیرے تے ہی اعتبار ہے جویں دل کردے کریا. حضرات محترم پینڈو جڑے ویلے چل پیا انہیں جناب گٹھڑی آپ حضرت صاحب بان لینی کرنی جو جان دیاں چیزاں کٹھیاں کرنی نا تے آخے نا تے پینڈو سی نا آگے حضور کل بہ جانا تے حضور جی سبحان اللہ سرکار نے انج کر کے ویکھنا آ گئے جی حضور توحہ قبول کر لو گلاں کردیاں رہنا ویکھدیاں رہنا جدوں نین رج جانے نا دیکھنا حضور جی جاواں سرکار نے کھلو جا تن میں بھی دیا کرنا. ایمانداری نے دسو اج ماں ٹر کے دھی نو بھی دیا کرنا جے یار نو بھی دیا کرنا جے مرید پیر نو بھی دیا کرنا جے سجن نو بھی دیا کرنا جے کہ او 50 بندیاں نو دسے گا یار میرا مرشد مینوں بھی دیا کرنے واسطے آیا ہے جی. کوئی کہے گا جناب میرا استاد مینوں بھی دیا کرنے واسطے. ایمانداری نہ دس پورا او دے بختاں تے سلامی نہ دے دیا ہونگیاں جنوں محمد کہندا ہوئے ٹھہر جاؤ میں تینوں بھی دیا کرنا صلی اللہ علیہ وسلم. جنہوں آقا دو جہاں صلی اللہ علیہ وسلم آپ ارشاد فرما دے کہ میں تینوں بھی دیا کرا. سرکار نے اندر جانا تے گٹھڑی بھری ہونی تے آپ نے ٹرن لگیا نا لے پھر تمہیں نا یار سبحان اللہ دی عاشق کی
لینا تیرا تم ہی لے جا ساڈے کول تحفہ انہیں عرض کی حضور میں پنڈوں لیا تے ہس کے فرمان لگے تسی پنڈوں لے گیا کرو نا تے میں شہروں دے چھڑا وقت گزرتے ایک دن مدینے دے بازار وچ کھلوتے ہیں کتے کھلوتے ہیں بولو بولو یار کتے کھلوتا ہے مدینے دے بازار وچ کھلوتا ہے عاشق دیاں اداواں تو صدکے جاواں مدینے دی بازار وچ کھلوتا ہے تے دکاندار نو کہندا اے وی چیز کٹ دے اے وی چیز دے دے میں انج بھی ایک حدیث ویکھی ہے مولانا کہ کئیاں نے سوی جی کئی انج دے وچ آبا سن سودا حضور دے نام دا لے آونا تے آ کے پیش کر دینا تے صدقے جا حضور پیسے عاشقاں دے دینے انج دا بھی انداز ویکھیا عاشقاں دا اللہ اکبر میرے اور تواڈے آقا جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا عاشق مدینے دی بازار اوے نکیا بیٹھ گیا تھلے بیٹھ گلا نہ کرو میں جو چھیڑی ہے سن لو اللہ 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 سبحان اللہ تو لنگر دے ویلے بولنا ہوں میری والی تو بولنا ہی نہیں تو اللہ اکبر جڑے ویلے وہ دکاندار نو قبلہ دوبی صاحب کہہ رہا ہے یہ بھی چیز دے دے تے کنڈ کدھر ہے بازار والے کنڈ بازار والے ہیں کی ہویا حضور آئے صدقے جاؤں حضور نے نا اے دیکھو اے تر انگلاں توجہ ہے ذرا قبلہ حضرت صاحب تر انگلاں حضور نے نہ آ کے وہ اکھاں تے رکھ دیتی اکھاں تے جڑے ویلے سرکار دیا انگلاں رکھیاں گئیاں تے کہن لگا چھڈو جی او آکھی جائے چھڈو جی حضور کٹی جان راوی لکھدا ہے حتیٰ کہ میری سرکار دا سینہ مبارک دی کنڈ نہ لگا جب سینہ کنڈ نہ لگا خوشبو نبوت اپنی کہنے لگا سونے چھڈو پاوے نہ چھڈو مینوں پتہ لگ گیا ہے میرا محبوب آ گیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا ہن چھڈو پاوے نہ چھڈو سونے مینوں پتہ لگ گیا ہے اجڑی چوک وسان آ گئے ہو میرے غریب نال پیار کرنے والے ہو مینوں پتہ لگ گیا ہے سرکار نے اکھاں تو انج کر کے ہاتھ چک لے ہاتھ چک کے دیکھیا لوگ اکٹھے ہو گئے اج طالب تے مطلوب محب تے محبوب عاشق تے معشوق طالب تے مطلوب صحابی تے رسول عاشق تے معشوق اج نواں ہی رنگ بازار وچ ویکھ دے اج نواں ہی رنگ بازار دے اندر بولنا اج میری سرکار نے ہاتھ لا دیتے لا کے نا تے اچھی ساری سرکار فرمایا اے کسے سودا کرنا ہے دا میرے نال کٹھے جو گے لوگ فرمایا سودا کر لو او دا رنگ سی سانولا سیادی دا پینڈو دا رنگ سانولا دی جڑے ویلے میری سرکار نے فرمایا ان مل لے لو رو کے کہنے لگا کملی والے میرا تے اشر بھی مل بھی نہیں پینا میرا تے دینار مل بھی نہیں پینا میں کو جی او میرا دل برسونا کہ میں کی کنے اس نو پاوا ہوئے میرے وڑدا نہیں تے میں لکھ وسیلے پاوا ہوں نام میں سونی تے نا گن پلے کی کن یار مناوا ہوں فکر ہمیشہ ویسی میرا کامل باہو مت روندے ای نہ مر جاواں عاشق نے عرض کی آقا میرا تے مولی کو نہیں پینا میری تو کسی اشرفی دینار درم کسی بھی کچھ نہیں دینا سرکار انج بازو پھڑ کے فرمان لگے چپ کر جاؤ
جدا میں مل پاواں کوئی جمیا دنیا تے دین والا فرمایا جدا میں مل پاواں اے سرکار دے دربار دے وکھرے وکھرے عاشق انہاں دا حضرت ظاہر رضی اللہ تعالی عنہ انہاں دا نام سی اے پینڈو سن حضرت خباب بن رضی اللہ تعالی عنہ فرماندے نے میں سرکار دی بارگاہ چ حاضر ہویا تے سرکار نے انج آسمان کی طرف نگاہ چک کے عرض کی مولا پھر خباب اج تو بعد تیرے سپرد ہے توجہ ہے عشق ہو جائے پکا تے پھر سپرداریاں مل جاندیاں نے خندق کھودی جائے پئی ہیں کہ انصاری کہن سلیمان ساڈا ہے ماجر کہن ساڈا ہے اتو حضور تشریف لے آئے کہ آپ نے فرمایا نہ تہاڈا ہے انصاریو تے نہ سلیمان ماجرو تہاڈا ہے آقا کہنا دا فرمایا سلیمان تے میری اہل بیت وچ سلیمان تے میری معلوم ہو گیا وطناں دیاں گلاں نہیں ملکاں دیاں گلاں نہیں ملکاں دیاں گلاں نہیں عشق پیڈا ہوئے تے جنم ملے آفس آباد دی دھرتی اچ ہاں ہاں ویکھ 15ویں صدی دا عاشق ملے جنم کتھے آفس آباد دے گڑی اوان محلے چ دادکے ہون ساروں کی چک نمبر 307 ٹوبے چ تے نانکا گھر ہوے آفس آباد چ تے پیدائشی طور تے نانکیاں دے گھر پیدا ہویا ہوئے تے پھر 4 سال دی عمر وچ راول پنڈی چلا جائے پیو دے نال جناب پروفیسر محمد نذیر چیمہ صاحب بڑا سلیم الفطرت درویش آدمی باپ دی جھولی وچ پلیا 4 سال تو لے کے کالج دی زندگی تک کوئی پتہ نہیں سی عامر نہ کسی نال اچا بولدا نہ عامر عبد الرحمان چیمہ نہ کسی نال لڑیا پوری زندگی کسی نو اکھ پٹ کے نہیں ویکھیا میں انا خدا دی قسمیں محمد دے عاشقاں نو تے خالق نے ازل تو ہی چن کے وکھا چھڈیا محمد صلی اللہ علیہ وسلم دا عاشق وہ تے حضور دے دور دے عاشق سن نا حدیث سماعت فرما لو اس دور دے بھی جناب صوفی صاحب عاشق حضور دی نظر وچ رڑکدے سن انج سمجھو بسدے سن حضرت ابو ہریرہ نو ایک دن حضور نے فرمایا ابو ہریرہ رضی اللہ تعالی جی آقا فرمایا تینوں کوئی گل نہ سناواں عرض کیتی آقا سناؤ فرمایا میری امت وچ بڑے لوگ آنے نے جنہاں میرے نال پیار کرنا ہے میری امت وچ بڑے لوگ آنے نے جنہاں میرے نال پیار کرنا ہے اگوں حضرت ابو ہریرہ عرض کردے نے یا رسول اللہ اسی نہیں پیار کرتے آپ نے فرمایا تواڈے پیار کرن دا رنگ کچھ ہور ہے آقا کس طرح فرمایا تساں حرم وچ جاندیاں ویکھیا مدینے جاندیاں ویکھیا زہرا پاک دے گھر جاندیاں ویکھیا پیارے ابو بکر صدیق دے گھر جاندیاں ویکھیا صحابہ دے گھر جاندیاں ویکھیا تساں مینوں اپنے گھر وچ ویکھیا انہاں ویکھنا بھی کوئی نہیں بغیر ویکھے تو کلیاں پا لینیاں نے تے کلیاں پا کے اکو ہی گل کرنی جبت احدہم لو رانی باہلہ و مالہ انہاں اکو ہی گل کرنی ہے یا اللہ مال جاندا تے جائے دولت جاندی ہے تے جائے کچھ نہ کچھ بھی نہ رہے تے ترلا اے مارن گے سونے جی جاگدیا نہیں ملتا تو کدھر ستیا ہی مہربانی اگر جاگدیا نہیں کدھر زیارت بخش دے کدھر ستیا پہ کدھر ستے ہوئے مقدر جگا کے چلے جاؤ تو حضرات محترم دعا یہ ہے کہ اللہ کریم اپنے محبوب دے توسل اور وسیلہ پاک دے نال اس عاشق دے عشق دا صدقہ اللہ میری تے تواڈی حاضری نے قبول